بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ والسلام علی عبادہ الذین اصطفی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من کان یرید العزة فللہ العزة جمیعا۔ اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، محبوبہ بتلا دیو جڑا بندہ عزت چاہتا ہے او جان لوے ساریاں عزتاں اللہ کولنے تے اللہ عزتاں والا ہے۔ ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام کائنات میرے اور تساں دے پیر و مرشد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ اللہ سونا اپنے پیغمبر ہوتے کروڑا رحمتاں دے نزول فرمائے۔ دوستو، بزرگوں، بھائیوں، بڑی دیر تو تشریف فرما جی، اللہ تھوڑا بینا قبول و منظور فرمائے۔ میرے تو پہلے استاد محترم قاری قرآن حضرت مولانا قاری محمد اکرم مدنی صاحب تھوڑے سامنے خطاب فرما چکے ہیں، اور اینا تو پہلے بھی علماء کرام ضرور خطاب فرما چکے ہوں گے۔ دعا کرو اللہ جنہ بھی سنایا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور میں تو پہلے قاری عبداللہ صاحب بہت سونا قرآن پڑھ رہا سن، اللہ جاندہ دل خوش ہو رہا سی، میرا تو دل خوش ہو رہا سی، تو اڈا پتہ کوئی نہیں، تسی تا ماشاءاللہ اینج بیٹھے سارے جو میں دم کران لی بیٹھے جی، نہ کوئی جناب سبحان اللہ، نہ الحمدللہ۔ جدو کوئی بندہ طالب علم قاری صاحب تواڈے سامنے قرآن پاک دی تلاوت کرن تے غور نہ سنیا کرو۔ اللہ کہتے ہیں جدو قرآن پڑھیا جائے تے غور نہ سنو گے تے میں رب تواڈے اتے رحم فرما دے ماگا۔ اللہ پاک سانو سنن دی توفیق عطا فرمائے۔ پر اسی آنے کہ کیڑا ویلا ہوئے مولوی جان چھڑے اسی کرانو جائیے، ساڑھا تا حال ہے نا، دعا کرو اللہ دے دین واسطے وقت لگان دی توفیق عطا فرمائے۔ ٹائم لگ جائے جڑا دین واسطے ہوندے ورگا ٹائم کوئی نہیں، جڑا وقت رب دے راہ جو لگ جائے۔ آپ پی ایس ایل ہو رہے ہیں نا، اللہ جاندہ بابے بھی کھلو کھلو کے میچ ویکھی جان کے، پر تھک دے نہ تھک دے نے، نہ اگ دے نے، نہ لتاں پیڑ کر دیا نے، نہ کچھ اور ہوندہ ہے۔ تے جے مسیحتے مولوی صاحب تھوڑی جی نماز لمبی کر دیں تے بابے سارے نہ پہلے آگ چھڑ دیں مولوی جے ایڈی لمبی جماعت کراؤنی تو آپ دا نا بندو بس کر لیں تے جولی بستا تیار کر لیں، ہون ترے تو جان دے ویلے آگئے نے۔ دعا کرو اللہ پاک سانو تھاڑیاں ترجیحات بدلن دی توفیق عطا فرمائے۔ دوستو، ہر بندہ اس دنیا تے چاہتا ہے کہ میری عزت والی زندگی ہوئے، شان تے مقام والی ہوئے، وقار ہوئے، احترام ہوئے، میں جتھے جاواں لوکی مینوں سلام کرن، لوکی مینوں سلوٹ مارن۔ اصل چوں اے انسانی فطرت تے اللہ نے انسان دی فطرت دے اندر باتاں رکھ چھڑیاں نے تے انسانی فطرت نوں اللہ پاک نے قرآن و سنت دی رہنمائی دیتی۔ اللہ فرماندن جڑا تواڈے وچوں عزت چاہندا ہے نا، سب تو پہلے وہ جان لوے
کائنات دیاں ساریاں عزتاں ساڑے کھولنے اسی جنوں چاہنے ہیں معزز بنا دینے ہیں تے جنوں چاہنے ہیں ذلیل و خوار کر دینے ہیں. دعا کرو اللہ پاک ذلت کو محفوظ فرما لے. ہر بندے دی ایک خواہش ہے کہ عزت والی زندگی لب جائے. تے عزت والی زندگی لبنی کیویں ہے؟ عزت لبے گی کیویں؟ اللہ نے عزت رکھی ہے اپنے قرآن دے اندر، اپنے محمد دے فرمان دے اندر. اللہ دے پاک پیغمبر دا فرمان ہوئے یا رب دا قرآن ہوئے تے بندہ انہوں سینے نہ لال ہوئے اور رب کہندہ تو میرے نبی دے فرمان نو سینے نہ لائی پھرنا ہے، تو ساڑے قرآن نو سینے نہ لائی پھرنا ہے. تے ہون تینوں میں بیکی عزتاں کیویں دیندہ تینوں شان تے مقام ایک ہو جا دیواں گا. تیرا چرچا زمینہ تے بھی ہوئے گا تے اسمانہ اتے بھی میں رب فرما دیواں گا. میں کل آپ دے کولو نہیں کہندہ اللہ دے پاک پیغمبر میرے توڑے پیرو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں جدو اللہ کسے نال پیار کر دینے محبت کر دینے دعا کرو اللہ سانو میں انہاں اندر شامل فرما لے. اللہ جدو کسے نال پیار کر دینے نا تے اللہ جبریل نو کہہ دینے جبریل جی اللہ جی کی گل ہے او فلانا بندہ فلاں پنڈ دا رہن والا فلاں بستی دا رہن والا فلاں بن فلاں یہ چاہے ماڑا ہے پر میں نو پیارا بڑا لگتا ہے. اللہ سونے حکم کیے اللہ فرماتے نے اے میرا بھی پیارا ہے تے آج تو بعد تم انہوں اپنا پیارا ہی بنا لے. تے جبریل جدو پیارا بنا دے نہیں نا تے باری تعالیٰ کہہ دے نے فرشتیاں جو کھلو کے اعلان کر دے اے سانو پیارا ہے تے تسی بھی انہوں پیارا بنا لو. آپ فرماتے نے فرشتیاں جو اعلان ہو جاندہ ہے ستہ آسمانہ تے اعلان ہو جاندہ ہے پھر زمین والے منہ کر کے اللہ اعلان کروا دیندے نے او فلانا بندہ ساڑا جی ساڑا پیارا ہے تے سن لو تسی بھی ایندے نال پیار کرو محبت کرو. آپ فرماتے نے پھر اللہ لوکاں دے دلاں چ اس بندے دی محبت پیدا فرما دیندے نے. اللہ عزت احترام پیدا فرما دیندے نے. آج تواڈے سامنے نا نبی پاک دی اکا حدیث بیان کرنی ہے. آپ علیہ السلام حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک نے وصیت کی تھی. ابو ذر غفاری کون ہے؟ او غفار قبیلے دا جنہ دا کامی ڈاکے مارنا سی رازنیاں کرنا لوکاں نو لٹنا. پر جدو اللہ نے ہدایت دیتی نا ابو ذر غفاری بیان کر دینے میرا دل جدو رب نے بدلیا نا اسلام دے آن تو 3 سال پہلے اللہ نے میں نو ہدایت عطا فرما دی تھی تے میں 3 سال پہلے ہی اللہ دے سامنے نماز پڑھنی شروع کر دی تھی. یعنی مسلمان ہون تو 3 سال پہلے حضرت ابو ذر غفاری نے نماز پڑھی. صحیح مسلم دی روایت سے ایک بندہ پوچھتا ہے حضرت جی تسی نماز پڑھ دے ساجے تے منہ کتر کر دے ساجے؟ حضرت ابو ذر غفاری کہنے لگے جدر رب منہ کروا دیندہ سی میں منہ کر کے نماز پڑھ دینا شام. اللہ اکبر اللہ. اس ابو ذر نے انہاں نو کسے نے خبر دیتی ابو ذر جے ہو جا تو ہے نا بتاں دی پوجا نہیں کرنے جدو تو جناب ایک رب دی عبادت کرنے تیرے وانگو ایک بندہ ہے جڑا مکہ دے اندر موجود ہے اور نبی ہون دا دعویٰ کرتا ہے. حضرت ابو ذر نے پہلے اپنے بھائی انیس نو بھیجیا اور 1 مہینہ انتظار کیتا. پھر آپ آگئے آکے جناب نے 1 مہینہ مکہ دے اندر گزاریا. پھر نبی پاک نال ملاقاتاں ہوئی ہم اور پھر اسلام لے آندا اور اے ہو جا پیار نبی پاک دے نال پہ گیا. ابو ذر او پہلا بندہ سی جڑا باہروں آ کے اسلام قبول کیتا اور 5واں بندہ جڑا مسلمان ہویا اور سب تو پہلا بندہ جنہیں نبی پاک نو آکھیا السلام علیکہ یا رسول اللہ سونیاں تواڈے تے اللہ پاک دیاں سلامتیاں ہون. یعنی نبی پاک دا جڑا صحابہ انداز بنا دے سن یہ ابو ذر سب تو پہلے سن جنہ نبی پاک نے سترت دا سلام بلایا اور ابو ذر نبی پاک دے خدام دے وچوں سن. حضرت ابو ذر بیان کر دینے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ابو ذر جدویں
نبی پاک تو حدیث بیان کر دے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کو نبی پاک نال بڑی محبت کر دے آپ نال بڑا پیار کر دے جدوں ہی حدیث بیان کر دے اینج کر کے انداز ہوندا میرے ابو دردہ امرنی خلیلی امرنی حبیبی نبی پاک تو حدیث بیان کر دے ابو ذر کیا کر دینا مینوں میرے اپنے نے کیا مینوں میرے پیارے نے کیا مینوں میرے دوست نے کیا اللہ کو اکبر اللہ اس حدیث مبارکہ دے اندر حضرت ابو ذر غفاری بیان کر دینے امرنی خلیلی بسابین مینوں اللہ دے پاک پیغمبر جناب محمد اندھی آواز دی ایکو ہے نا ڈبل او ختم کر دیو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ستاں کماں دا حکم دیتا ہے مینوں نبی پاک فرماندے نے اے میرے ابو ذر 7 کم تو کر لے 7 کم اپنی زندگی دے اندر تو شامل کر لے اللہ تینوں دنیا سے بھی عزت دے دیں گے تے اگلے جہان بھی عزت عطا فرما دیں گے کون فرما رہے نے محمد کون کہہ رہے نے اللہ دے آخری پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر اعلان فرما رہے نے مٹھی بولی والا پیغمبر سب تو سونی تے مٹھی آواز والا نبی سب تو سچا تے سچا نبی اللہ دا قرآن اعلان کرتا ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ اِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ لوگوں سن لو میرا نبی اپنی مرضی نال نہیں جے بولدا یا اللہ تیرا نبی کدوں بولدا اللہ پاک فرماندے نے جدوں میں اپنے نبی نو کہنا وا میرا محمد بولنا شروع کر دیندا اے اوے اون دے لباں اُتے رب بولدا جے اون دے لباں اُتے رب بولدا جے جدوں رب بلاوے بولدا جے اور سونا رحمت موتی رولدا جے اون دا بولنا رب دا قرآن آیا کائنات دا پیارا امام آیا میرے نبی دی زبان حضرت ابو ذر بیان فرما رہے نے امرنی خلیلی مینوں نبی پاک فرمان لگے نا اے میرے ابو ذر اے میرے پیارے اے میرے ابو ذر امرنی بحب المساکین والدنو منکم اے میرے ابو ذر غریباں دے نال پیار کریم ماڑیاں دے نال پیار کریم غریباں مسکیناں دے نال پیار کریم اللہ کو اکبر اللہ اور میرے آویرام اور شام کوٹ دیا باسیام آمینہ دلال نو پتا سی لوکی بیلی انہوں بنان گے جڑا تگڑا ہوئے گا لوکی رشتہ داریاں اندھا نال کڈن گے جنہ کل دولتاں ہون گیاں جنہ کل کوٹھیاں ہون گیاں جنہ کل کاراں ہون گیاں ماڑے تاج قریبی رشتہ دار بھی ہون گے لوکی انہاں رشتہ داریاں توڑ لین گے اور تگڑا تندور دا بھی رشتہ دار ہوئے نا لوکی آگ دینے میرا رشتہ دار ہے اے میرا فلانا لگتا ہے اے میرا فلانا لگتا ہے تیج ماڑا بندہ چاہے قریبی بھی ہوئے چاہے قریبی رشتہ بھی کیوں نہ ہوئے نا لوکی آگ دینے تا ساڑا دور دا رشتہ دار ہے اور روگاں وچوں روگ ہے ڈاڈا جس دا نام غریبی اور کنڈ بخال کے لنگ جاندے نے رشتہ دار قریبی کون یہ انج ہوندہ کہ نہیں ہوندہ ہوندہ ہے نا
ماڑیاں نال تاں قریبی رشتے دار بھی رشتے داریاں بناونا پسند نہیں کردے غریباں نال تاں اپنے بھی رشتے داریاں گنڈنا پسند نہیں کردے اے ویرا تینوں کی پتہ اے تقسیم اللہ مالک دیاں نے اللہ جنوں چاہے دولتاں دے دے جنوں چاہے اللہ غریبیاں دے دے او چاہے تے ماڑیاں نو تگڑا بنا دے او چاہے تے تگڑیاں نو ماڑا بنا دے اے مرضیاں میرے رب دیاں نے اللہ دیاں تقسیم اور کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے برتان نو دے چڑھ دائے نہ دے تے چاندی دی چھاپ کدرے سونا گلپان نو دے چڑھ دائے کتے ٹاکیاں پاٹیاں گالے اندر کتے ریشم ہنڈان نو دے چڑھ دائے دل کرے پیغمبر نو روگ لاوے تندرستی پیرون نو دے چڑھ دائے تندرست جے کسے نو رب رکھے نہیں کوئی اس نو کر بیمار سکتا جھوٹ بول دینے غلط آگ دینے نہیں کوئی لے گجوں میں کوئی مار سکتا تقسیم گندی ہے یہ ونڈا کنے پائیں گے اللہ دے پاک پیغمبر فرماندے نے نبی پاک نو ماڑیاں نال پیار تو تا ماڑے رشتے دار نو اپنی شادی سے بلاونا پسند نہیں کرنا ہے اپنی خوشی سے بلاونا پسند نہیں کرنا ہے اللہ جاندا ہے میں ویکھیا جنہاں نو خوشیاں سے بنانا ہے اللہ نہ کرے اوکھا ویلا آ جائے اللہ نہ کرے غمی دا موقع آ جائے نا اے جناب سب تو لیٹ ٹھندے نے تے جڑے ماڑے نو تو جناب اپنی خوشی تے نہیں بلانا ہے تیر تے اوکھا ویلا آ جائے تیر تے پیڑا ویلا آ جائے تیر تے غمی دا موقع آ جائے سب تو پہلے ماڑے ہی تیرے کر چو آ کے کھڑے ہوندے نے اور ویرے میں نہ کریا کر آ تیرا نبی آ تیرا پیر آ تیرا رہبر آ تیرا رہنما آ جگاں دا پیر آ رب دا حبیب آ شیماں دا ویر آ کائنات دا سردار نبی محمد صلی اللہ علیہ وسلم آگ دے پینیم آپ تا دعاواں کیتا کر دیم اللہم اخجینی مسکینن یا اللہ میں نو جدو تک زندہ رکھیم یا اللہ مسکین بنا کے رکھیم یا اللہ میں نو مسکین بنا کے رکھیم اللہ پاک فرمان دینے اے میرے محبوب پیغمبر اے میرے لاڈلے پیغمبر اے میرے سونے پیغمبر اگر تو اشارہ کریں میں تیرا رب احد پہاڑ سونا کر دے مانگا کوئی نبی پاک جاندے تھے احد پہاڑ سونا ہے نا بندہ ایک روایت جو آندہ اللہ کہتے ہیں بتخاتہ جڑا علاقہ ہے نا مکہ دی ساری زمین ہی سونا بنا دینا تو اشارہ تھا کرنا پر میرے نبی فرمان دینے آجو یومن و اشباؤ یومن اے میرے اللہ میں سونے آنو کی کرنے مالکا میں دولتانو کی کرنا ہے میں چاہنا وام ایک دن راج کے روٹی کھا لوام دو جا دن پکھیاں گزار دے وام جدو راج کے روٹی کھاوام اللہ او دو ہی تیرا ہی شکریہ ادا کرام جدو میں پکھا رواں یا اللہ او دو ہی تیرا شکریہ ادا کرام کوئی شکریہ گندہ ادا کرنے اما جی آجا کہتے ہیں 40 دن آگ نہیں سی بالدی ہونے تھے میں نے دسو کیڑا بندہ جن دے کار چو 40 دن آگ نہ بڑے ساڑھے کر تردانا روٹی صدری پاک دی ہے نا اے کوئی کوئی بندہ آگا جن دے کار روٹی نہیں پاک دی اللہ اکبر اللہ اما جی آجا کہتے ہیں 2 کالیاں چیزاں تھی نا گزارا کر دے سا کھجور تے پانی تے اسی گزارا کر کے گزار دیتا کر دے سا کوئی آج کسے جو ہے نا حوصلہ ہے گا ساڑیاں ماما پہنا جو ہے نا حوصلہ ہے گا اللہ اکبر اللہ کئی باری ہویا کوئی باروں پرونا نبی پاک کو لایا آپ نے اپنی بیویاں والے خادم نو کلیا 9 کر میرے محمد دے 9 کراچو پانی تو سوا کوئی شاہی کوئی نہیں لابد دی میں نے دسو کسے بیوی نے نبی پاک دی بیوی نے جا کے
آپ دے گھر چو رولا پایا ہوئے کہ محمد سانو کھان نو کچھ نہیں دیندا. حضرت دیکھو یا کوئی واقعہ نظر آندا ہے نہیں. دعا کرو اللہ پاک ساڑیاں ماما بہنوں میں صبر دی تلقین عطا فرمائے, صبر دی توفیق عطا فرمائے. اوے میرے بھائیوں, اللہ دے پاک پیغمبر نے دعاواں کر چھڑیاں نے. آپ فرماتے نے اللہم اغنی مسکینا وامتنی مسکینا. یا اللہ جب تک میں نو زندہ رکھی, یا اللہ میں نو مسکینہ دے وچ رکھی, یا اللہ جدو میں نو دنیا تے لے جاویں, یا اللہ میں نو مسکین بنا کے دنیا تل جاویں. اللہ چھوڑے میں تیرا نبی دعا کرنا ہوں, یا اللہ قیامت دا دن ہوئے, یا اللہ میں نو محمد نو مسکینہ دی صف دے اندر کھڑا فرما دیں. تے ماں جی عائشہ رضی اللہ کو تعالی پڑھ دیو رضی اللہ کو تعالی انہا, اللہ میری ماں تے کروڑا رحمتہ نازل فرمائے. اماں جی عائشہ کہندیاں نے محبوبہ کو جیاں دعاواں کیوں کردے بھیجے. آپ فرماندے نے میری عائشہ سن لے, اللہ نے غریبانوں مسکینانوں امیرانوں 40 یا 500 سال پہلے جنت دے داخلے نصیب فرما دینے نے. اوے مارے او پریشان نہ ہویا جے, اوے غریبوں پریشان نہ ہویا جے. آ دنیا دی زندگی تا اوکھی سوکھی لنگ جاوے گی, آ دنیا دا پینڈا تا مک جائے گا, پر اے ہو جا جہان آن والا ہے, اے ہو جا ویلا آن والا ہے, اے ہو جا وقت آن والا ہے, اے ہو جا سفر آن والا ہے جندہ اختمام ہی کوئی نہیں, جندہ خاتمہ ہی کوئی نہیں, جندہ جو موت بھی کوئی نہیں, جندہ جو زندگی ہے. اوے میرے بھائیوں, آج تسی کنات شاری دا مظاہرہ کر کے اللہ پاک دا شکریہ ادا کر دیو, اور رب کہے گا تو میرے دیتے تے راضی رہا ہے. اوے دنیا میری رضا تے گزار دیتی ہوں, قیامت نوں ساڈے کول آویں گا سی تینوں راضی فرما دیواں گے. دعا کرو اللہ راضی رہن دی توفیق عطا فرمائے. پر اسی تے رب دے گلے کرنے, رب دے گلے کرنے ہیں کہ نہیں کرنے. یا اللہ تنوں میں ہی دیسے ایسا ماڑا, فلانے نو فلانا کوئی دیتا ہی, فلانے نو فلانا کوئی دیتا ہی, فلانے نو فلانی شاہ دیتی ہوں. دعا کرو اللہ پاک دی رضا تے راضی رہن دی توفیق عطا فرمائے. آئیو اتنا گالے نا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے, اے میرے ابو ذر وَأَمَرَنِي أَنْ أَنظُرَ إِلَى مَنْ هُوَ دُونِي وَلَا أَنظُرَ إِلَى مَنْ هُوَ فَوْقِي. حضرت ابو ذر کہندے نے میں نو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم غور کریا جے میرے ویروں, اور سارے پڑھو درود رسول اتے, اور سارے پڑھو درود رسول اتے. رب پڑھن دا حکم سنا دیتا, انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا, اور تائیوں وچ نماز دے پا دیتا. آپ پڑھے ملائکہ بھی پڑھن سارے, سانوں پڑھن دا حکم سنا دیتا. اور شام کوٹیوں سارے ہی خوش ہو جاؤ, سانوں محمد دا نوکر بنا دیتا. صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ہی بڑی عظیم ہے. اللہ سانو نبی پاک نے سچا پیار نصیب فرمائے. آپ فرماتے ہیں ابو ذر, اے میرے ابو ذر میں تیرا نبی تینوں آگنا تھلے نگاہ ماری, دنیا دے معاملے چوں تھلے نگاہ رکھی, اپنے تو ماڑیاں ویکھی, اپنے تو تگڑیاں نہ ویکھی. اے میرے ابو ذر اتا نگاہ مارے گا اللہ تعالی شکرا ہو جاوے گا, تھلے نگاہ مارے گا رب دی رضا تیرا دی رہن والا بن جائے گا. تھلے نگاہ مارے گا تیری زبان چو شکریہ ادا ہو جائے گا, تیری زبان چو الحمدللہ نکلے گا, تیری زبان چو اللہ دا شکریہ نکلے گا. اللہ کو اکبر. اللہ دنیا داری دے معاملے دے وچ ویرا تھلے نگاہ ماریا کر, تانو نہ ویکھیا کر, کسے دے مال نو ویکھ کے اپنی چگی نو نہ اگلایا کر. یہ اللہ دیاں تقسیماں نے, اللہ جنوں چاہے دے چھڑدا ہے. اللہ کو اکبر. اللہ دو بھرا نے, ماں
پیو کوئی ایک کو باپ تے پتر نے پر قسمتاں لیدا لیدا نے ایک بندہ اوے جڑا جتھے پیر رکھ دے اللہ خیر فرما دیندے نے ایک ساری ساری دیہڑی ترلے ماردا رہندا ساری ساری دیہڑی محنتاں کردا رہندا پر گل کوئی نہیں بندی یہ اللہ پاک دیاں تقسیماں نے اللہ پاک دیاں ونڈاں نے اللہ کئیاں نوں عزتاں دے دیندے نے کئیاں نوں اللہ پاک بے نام کر دیندے نے یہ اللہ پاک دیاں ونڈاں نے اوے ویرا تھلے ویکھیں گا شکر گزار بن جائے گا اتاں ویکھیں گا نہ شکرات حاسد بن جائے گا اللہ دا نام فرمان بن جائے گا ایویں ویرا نہ ویکھیا کر غریباں نوں ویکھیا کر ماڑیاں نوں ویکھیا کر اللہ نے جے تینوں موٹر سائیکل دتی ہے اوندے ولے نگاہ مارنا جندے کول سائیکل بھی کوئی نہیں اوندے ولے نگاہ مار جڑا سائیکل تے جا رہا ہے جے سائیکل دتی ہے اوندے ولے نگاہ مار جندے کول سائیکل بھی کوئی نہیں جے تینوں جناب سائیکل بھی کوئی نہیں دتی اللہ نے تینوں ٹنگاں دتیاں نے اوندے ولے نگاہ مار جنوں اللہ نے ٹنگاں بھی کوئی نہیں دتیاں کئی آگو جائے گا نہیں جنہوں کوئی ٹنگاں بھی کوئی نہیں ایک شیخ صاحب جا رہا ہے سین پیراں جو جتی کوئی نہیں سی یا اللہ میں نے تو جتی نہیں دیتی اللہ کہتا ہے تھوڑا جاگا تھا جاتے نے انہیں سبق دے دینا تھوڑا جاگا گیا ہے نا ایک دا کیے ایک بندہ ہے جڑا اینج کر کے نا لولا ہے لتاں تو لنگڑا ہے ہتھوں لولا ہے تے جی میں بال نہیں روڑ ریڑتا چھوٹا جا بچہ جی میں ہتھاں پیرا تے ریڑتا ہے میں ریڑ کے جناب جا رہے ہیں اسے ویلی الحمدللہ کہہ دیتا الحمدللہ اللہ تیرا شکر ہے یا اللہ تو ہتھا میرے نین پر انت سلامت رکھ چھڑی اور میرے بھائیوں آج دا پیغام لے جاؤ میرے نبی فرماتے نے تھلے نگاہ مارے آگ کرو تانو نگاہ نہ مارے آگ کرو تے کہنے والا کہتا ہے عزت ویگ کے کسے دی نہ چھڑے آ کر اور عزت ویگ کے کسے دی نہ چھڑے آ کر نہ چنڈے ہو کے پرے آ کر اور سکھ مل دی نال نصیبان دے سکھ مل دی نال نصیبان دے محل ویگ کے چگی ٹاوی نام محل ویگ کے چگی ٹاوی نام ایویں اپنا آپ گوامی نام وہ جو کٹ نہیں جو کچھ بھی جانگے سکھ مل دی نال نصیبان دے تو نصیب کنے بنائے نے اللہ نے یہ ساریاں منڈا رب دیاں نے اس کر کے ویرہ تھلے نگاہ مارے آگر تھلے نگاہ مارے گا تے شکریہ ادا کر ہو جائے گا تے جڑی نعمت دا شکریہ ادا ہو جائے اللہ فرماتے ہیں لا ان شکرتم لا ازیدنکم میرا وعدہ ہے جے سائیکل تے سیم میرا شکریہ ادا کیتا ہی میں تینوں موٹر سائیکل جوگا کر دیواں گا جے موٹر سائیکل تے سیم میرا شکریہ ادا کیتا ہی میں تینوں گڈی جوگا کر دیواں گا جے تو جناب نے کی گڈی لے کے رب دا شکریہ ادا کرنا ہے اللہ مالک دیا شکریہ ادا کرنا ہے اللہ کہتے ہیں میں تینوں وڈیاں گڈیاں تا فرما دیواں گا بس دعا کرو اللہ شکر والی زبان عطا فرما دے شکریہ ادا کرے آکر اللہ کو اکبر اللہ اگلی گل سن لے آمینہ دلال فرمانتے ہیں ساری کائنات دے سردار فرمانتے ہیں وَأَمَرَنِي أَنْ أَصِلَ الرَّحِمَ اللہ دے نبی فرمانتے ہیں اے میرے ابو ذر میری ایک گل کان کھول کے سن لے میری گل پنے بن لے محبوبہ کیڑی گل لے آپ فرمانتے ہیں اے میرے ابو ذر رشتہ داریاں جوڑی رشتہ داریاں توڑی نام رشتہ داریاں جوڑ دارویم جڑا تیرنا رشتہ داری توڑے ان دے نال بھی رشتہ داریاں جوڑی اللہ کو اکبر اللہ آج ساڑا علمیاں اے نکی نکی گلتے اسی قبران لیدہ کر لینے نکی نکی گلتے اسی کہنے تو ساڑے لی مر گیا اسی تیرے لی مر گیا نکی نکی گلتے اسی بولن بلان تو جانے اوے میرے ویر
ایویں نہ کریا کر، ایویں نہ کریا کر۔ تینوں نبی پاک دا ایک فرمان سنا دیوانا، نبی دی گل سن لے، نبی پاک دی گل میری گل کوئی نہیں۔ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم کوئی جاگ دے بیٹھے جے نا، تھوڑا سپیکر پاویں جے ہو جا بھی ہوئے ماشاءاللہ تسی جاگ دے بیٹھے جے۔ اللہ پاک تھوڑا بیٹھنا قبول و منظور فرمائے۔ اللہ دے پاک پیغمبر دی بات ہے، اللہ جاندہ سب تو مٹھی تے سونی گالی میرے محمد دی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے گالے پتہ ہی کیٹی مٹھی ہے، اور کاکھ سوادنی مصریاں اندر اسی کھنڈاویں چاک ڈٹھیاں اینا ساریاں گلہ نالوں، اینا ساریاں چیزہ نالوں گلہ نبی دیاں مٹھیاں۔ او سونے دی گل سن لیں، آپ فرماندے نے ہر جمعرات ہر سوموار نامہ اعمال اللہ دے سامنے پیش ہوندا ہے۔ کہندے سامنے پیش ہوندا ہے؟ ہر سوموار تے ہر ساڑھے بیلیاں کل علی رات بنا چھڑی سی، کیوں جی میں کہ نہیں بنائی سی کہ نہیں؟ ساڑھے بیلیاں دا کام ہے کہ 5-7 دن عبادت کر لو تے سارا سال چھوٹی، کیوں جی میں کہ نہیں؟ ساڑھے جو ٹرینڈ بنے ہوا ہے نا، شب برات ہوگی تے کئیاں نے 27ویں نو لیلۃ القدر بنایا، کیوں جی میں کہ نہیں؟ آپ فرماتے ہر رو لیلۃ القدری فی عشر الاواخری من الفطر۔ آپ فرماتے آخری 5 تاک راتاں جو نا لیلۃ القدر دی رات تلاش کرو، تے جنوں لب گئی اور رب تو آواز مار کے گئے گا جب میں زندگی دے سارے گناہ ہی معاف فرما دیتے ہیں۔ دعا کرو اگے اللہ رمضان آ رہے ساڑی قسمت اندر فرما دے۔ ساڑھے کئی بنیاں 5-7 راتاں بنائیاں نے سارے سال جو کہ اے نا جو راج کی بات کر لو تے سارا سال چھوٹی، کھوجے میں ہے کہ نہیں؟ ٹرینڈ بنے ہیں کہ نہیں؟ دعا کرو اللہ سمجھتا فرما دے۔ تے جندہ نا لیندے جے ہوندہ نا ہی داتا پہ کہ کام جالی ہے، شب فارسی دا برہا تربی دا یا اردو دا یا فارسی دا، یہ بھی نہیں نا پتا ہاں یہ نبی پاک تو جو ثابت ہوتی تھے لیلۃ البرات ہونی سی، شب برات تھوڑی ہونی سی۔ دعا کرو اللہ سانو سمجھتا فرما دے، اللہ پاک ساڑھے کام ہی سیدھے فرما دے۔ اور میرے بھائی سارا سال عبادت واسطے آ، کوئی ایک رات عبادت نال خاص نہ کرے اگر نہ میرے نبی نے کیتی ہے نہ میرے نبی دے صحابہ نے کیتی ہے۔ اللہ پاک شانو بھی صحابہ تے نبی دی سنت تے چلن دی توفیق عطا فرما دے۔ غور کرے آجے میرے ویروں، آپ فرماتے ہیں ہر جمعرات تے سوموار والے دن باری تعالیٰ دے سامنے عمال نامہ پیش ہوتا ہے۔ صحابہ نے پوچھے سونے تو سی جمعرات تے سوموار دا روزہ کیوں رکھ دے جے؟ آپ فرماتے ہیں ہر جمعرات تے سوموار والے دن اللہ دے دربار چوں نام عمال پیش ہوتا ہے۔ اللہ کو اکبر، اللہ پاک سارے انو معاف کر دیندے نے۔ دو بندیاں نو اللہ معاف کوئی نہیں کر دے، محبوبہ کیڑے کیڑے بندے؟ آپ فرماتے ہیں دو بندے جڑے آپس چوں لڑے ہوئے نے، دو بندے جڑے آپس چوں بگڑے ہوئے نے، دو بندے جڑے آپس چوں جھگڑے ہوئے نے۔ ایک دوجے دے کولوں لنگدا تے منہ پرانوں کر کے لنگدا، ایک شادی تے چلا جا، دوجا کہندا میں کوئی نہیں جانا، یہ انہاں نال لڑ پیندا، کہندا انہوں سدیا جے تے میں کوئی نہیں آونا، یہ کہندا دوسرا کہندا پہلے نو سدے آجے تے میں کوئی نہیں آونا۔ آپ فرماتے ہیں اے ہو جا بندے اللہ پاک فرماتے ہیں اینا دا نام عمال پڑھا لے جاؤں، اینا دا نام عمال پڑھا لے جاؤں۔ فریتے کہندے ہیں یا اللہ اینا دا نام عمال چیک کیوں نہیں کر دے بیجے؟ اللہ فرماتے ہیں اے آپ چو لڑے پھر دینے، آپ دے اندر چگڑے پھر دینے، میں سارے جہان نو معاف کر دے مانگا، اینا دوانو معاف کوئی نہیں کرنا۔ اللہ سونے قدوں تک معاف کوئی نہیں کرنا۔ آپ فرماتے ہیں رحمان تعالیٰ کہتے ہیں، اللہ پاک فرماتے ہیں حتی یستالیخام، حتی یستالیخام، حتی یستالیخام، جب تک صلح کوئی نہیں کرنا کہ میں رب نے معاف کوئی نہیں کرنا۔ تو میں نے 10 دن نمازاں پڑھی جائے تو رب آکے میں قبول ہی کوئی نہیں کرنی، تو
تو روزے رکھی جائیں رب آکھے میں نو لوڑ ہی کوئی نہیں تو آج کر رہے ہیں میں رب آکھے تیرے آج نو میں کی کرنا ہے تو عمرہ کر لے میں رب آکھے میں قبول ہی کوئی نہیں کرنا تو نہ میں مالیوں نے نہ ویکھیا تے قبول کتھوں ہونا ہے دعا کرو اللہ صلح صفائی کرن دی توفیق عطا فرمائے صلح جو بڑی رب نے خیر رکھی ہے اس کر کے قرآن کہتا ہے صلح کو خیر اللہ نے ساریاں خیریں ہی صلح دے اندر رکھ دیتی ہے تو ہمیں بگڑیا پھرنا ہے ہمیں لڑیا پھرنا تو کہنا میں انہوں نے بلاونا ہی کوئی نہیں انہوں نے بولنا ہی کوئی نہیں جبکہ آمینہ دلال فرماندے نے ساری کائنات دا سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اللہ جانتا ہے میرے نبی دا نا ہی بڑا سونا ہے ایک باری تو زبان چھولے اللہ 4 نیکیاں عطا فرما دیں گے اور ایک باری درود پڑھ لے اور اب کہا کہ 10 گناہ معاف ہو گئے نے 10 نیکیاں مل گئیاں نے 10 رحمتاں نادر ہو گئیاں نے 10 درجے بلند ہو چکے نے دعا کرو اللہ نبی پاک دے نام دی لاج رکھن دی توفیق عطا فرمائے اور کیڑا سونا نا اور سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دام پڑھ دو صلی اللہ علیہ وسلم اور سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دام اللہ تو بعد زمانے وچ ہے چرچا عام محمد دام انہوں مالو زر دیوی توڑے نہیں کسے پاسے جان دی لوڑے نہیں اور زر مالک شائیاں بول جاندہ جو بندہ غلام محمد دام اور سونے نبی نے سی اعلان کتاب ابو بکر نے سب قربان کتاب اور وارک تن دیاں لی راویم کی تاقوب اکرام محمد دام اور دشمن بھی کول جیا بیندام مکھ تک لیندہ دل دے بیندام کافر بھی راتی اٹھے اٹھ کے آسنن کلام محمد دام صلی اللہ علیہ وسلم اور ویرا غور کریوں میرے سونیاں میرے نبی فرماتے نے سیلا رحمی اللہ درچ دے نال لٹک دی پئیے معلقہ تم بھی عرشی ربی اللہ دے نبی فرماتے نے اللہ پاک دے عرش دے نال لٹک دی پئیے تے کہندی کیے سیلا رحمی دی گل سن لو نکی نکی گل تے لڑن والے ہو کان کھول کے سن لو کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو اللہ دے نبی دا پیغام سن لو میرے محمد دا فرمان سن لو آپ فرمانتے نے اس ہلا رحمی رب کے التجامہ کر دیئے رب کے ترلے لیں دیئے رب نو واسطے پان دیئے اللہ سونے من واسالنی واسالہ اللہ اللہ سونے جڑا ہلا رحمی دا مدارہ کرے یا لیندے سارے کمی سیدھے فرما دے اللہ سونے اے جتے پیر رکھے تو خیر فرما دیں یا اللہ جڑا کام کرے یا اللہ انہوں کر دیں یا اللہ جڑے کام انہوں ہاتھ پاوے یا اللہ کام ہو جائے من قطانی قطع اللہ اللہ سونے جڑا میں نو توڑ دائے یا اللہ رشتہ داریاں توڑنے والا بندہ اللہ سونے قطع رحمی کرنے والا بندہ اللہ سونے رشتہ داراں تم موڑنے والا بندہ رشتہ داراں تو دکارنے والا بندہ اللہ سونے میں دعا کرنی ہوں یا اللہ ان دا کھانا خراب کر دیں ان دا بیڑا گرک کر دیں اللہ کو اکبر اللہ اور ویرا تو کمیں جناب کمیں میری گل بن جائے تو جناب کمیں میرے دکان چلن لگ پہ میرا کاروبار چلن لگ پہ میری دکان جو برکتاں پہ جائیں نبی پاک دا نسخہ لے جائیں آمینہ دلال دا نسخہ لے جائیں سارے جہانہ دی امام دا نسخہ لے جائیں آپ فرمانتے ہیں جڑا بندہ چاہتا ہے ان دی عمر لمبی ہو جائے آج ہر بندہ چاہتا ہے میری عمر لمبی ہو جائے ہر بندہ دعا کرتا ہے مولوی جی دعا کرو اللہ عمر چوں برکتاں پا دیں عمر چوں برکتاں کی میں پہن گیا عمرہ نبیاں کی میں ہون گیا میرے نبی نے داد دیتا ہے جڑا چاہتا ہے عمر لمبی ہو جائے کاروبار چوں برکت پہ جائے فلیو سر رحیمہ میں ان دا نبی آگ کے چلا اور رشتہ داران دینال اچھا سلوک کریں رشتہ داران دینال سونا سلوک کریں رشتہ دارانو رشتہ دار سمجھیں
اللہ دے نبی فرماتے ہیں اللہ پاک ایندی عمر بھی لمبیاں کر دیں گے تے کاروبار چوں برکت فرما دیں گے تو ایویں لڑیا جھگڑیا پھرنا لڑ چڑھ کے تو رب دی رحمت تو دور ہو جائے گا پیغمبر صلہ رحمی کر دے رہے حضرت یوسف علیہ السلام یاد آ گیا اللہ دے بندے یوسف تے کروڑا رحمتہ نازل فرمائے کیوں یوسف علیہ السلام جانتے ہو نا سکے پراواں نے کھو جو تکا مار دیتا کیوں ان کون برداشت کرتا ہے پراواں کھو جو تکا مار دیتا کٹ کے ویچ دیتا تے نال بے تبارہ بھی کر دیتا کہندے انہوں سنگل مار لے نس جاندائی انہوں سنگل مار لے پاج جاندائی انہوں ماد اللہ پجندیاں بڑیاں آدھتا ہے سنگل مروا دیتے تے جا کے مصر تو گئے نا تے حضرت یوسف علیہ السلام دی بولی لگ گئی تے او تھے حضرت یوسف علیہ السلام نے بیچے آ گیا تے عزیز مصر نے خرید لیا تے جوان ہوئے تے زلیخا نے دعوت دیتی تے یوسف کہندہ ماذ اللہ کیا آگدہ ہے ماذ اللہ وہ ماذ اللہ کہن دی اینی سزا بھگتنی پئی کہ 12 یا 14 سال جیلاں کر چھڑیاں کنی سال ہے 12-14 سال اللہ دا نبی جیلے رہا یہ سار جے پراجو ناصر دے جیلاں کتوں ویکھڑیاں ساریاں تکلیفاں برداشت کی تھیاں پھر اینڈتے اللہ نے بغیر ووٹاں تو ہی وزیر خزانہ بنا دیتا کوئی ووٹ لین دی لوڑ پئی کسی ترلا لین دی لوڑ پئی تواڈے کول بھی آئے ہون گے ووٹ لین لی تواڈے خود کئیاں گیڑے لائے ہون گے تسی ماشاءاللہ ایڈے بھولے جے ایڈیاں بھولیاں روحاں جے کرم والے انہوں کو ساڈا راہ بنا دیو بنوا سکتے ساجے نا 100 کام کروا سکتے ساجے پر تسی آندے جے نہیں ساڈی بیادری دی بات ہے ساڈا خاندان دی بات ہے ساڈا ٹبر ہے ساڈا فلانا ہے ساڈا فلانا ہے وہ فلانا پھر ایک ہو جا رگڑا لاندا ہے ایک باری آ جاندا 5 سال منہ ہی کوئی نہیں وکھاندا یہ ہوندا کہ نہیں ہوندا دعا کرو اللہ سانو سمجھ عطا فرما دے اللہ سانو جدوں تک اسی آپدا دماغ آپ نہ بدلیا رب نے اتوں تھلے آ کے کوئی نہیں جے بدلنا جدوں تک اسی آپدے نو سیٹ نہ کیتا جدوں تک اسی آپدے دل والا معاملہ سیدھا کر کے تے حق تے نہ حق جو فرق نہ کر سکے ادوں تک گل بننی ادوں تک تتر ہی پینے نے کیوں جو پیں کے جی اج پیندے پینے آپ ویکھ لے جی یکم نو پھر جناب کام چڑھ جانا اللہ ساڈے ملک دے حال تے رحم فرما دے اللہ ساڈے بھی حال تے رحم فرما دے آگ اور کریا جی اللہ دے پاک پیغمبر حضرت یوسف علیہ السلام او بھی ویلے آ گئے نا اللہ دا نبی عزیز مصر بن گیا وزیر خزانہ تو عزیز مصر یعنی وزیر اعظم بن گئے تے براب اللہ دے نبی دے دربار تو آ گئے مگتے بن کے آ گئے کہندے نے تصدق علینا ساڑھے تے صدقہ کر دے یوسف علیہ السلام نے سیان لیا پر براواں نے کوئی نہیں سیانیا حضرت یوسف علیہ السلام نے پوچھا کتوں آئے جے کنعان تو آئے کندے پتر جے یعقوب نبی دے پتر کنے پرا جے پراتا 12 سا پر ایک گنو بگیار کھا گیا ہے منہ سے جھوٹ مار رہے ہیں ایک گنو انہیں اینا جھوٹ مارو کہ آپ دے آپ نو سچ لگن لگ پہ آپ دے آپ نو بھی اینا جھوٹ مارے ہاں بگیاڑا جی گل اینی بکائی میں تو سوچتا کہیں دے ہونے کے واقعی بگیاڑی کھا گیا اللہ اکبر اللہ تے حضرت یوسف کہنے لگے 11واں برا کتے جے کہنے نے ان ساڑھے ابے کولے تے یوسف علیہ السلام کہنے لگے اگلی باری جدوں آؤ تے بنیامین نو لے کے آؤ بنیامین آ گیا کھیلا کر لیا پرانو لہدار جا کے سمجھا دیتا نا میں تیرا پرا یوسف اور میں تینو رکھنا ہی رکھنا ہے تے کیویں رکھنا میں کر کے اپنا شاہی پیالہ تیرے بورے آندھے وچ پا دیواں گا تیرے بورے جو پا دیواں گا تیرے اونٹ تے جڑا سامان لتے آ جائے گا انہاں وچ رکھ دیواں گا پھر میں آپ ہی مگر دوڑا کے اپنے پیرے دار اعلان کروا دیواں گا کہ تسی چور جے سزاواں بھی میں تیرے پراواں کڑی مرتب کراواں
بناواں گا میں آکھاں گا تسی آپ ہی تجویز کرو نا تے کنان دا اے اصول ہے کنان دا اے قانون ہے جندے کولوں چوری دا مال برآمد ہوندا ہے اونوں مالک کو رہنا پیندا تے ایویں بھراوا میں تینوں رکھ لواں گا اللہ کو اکبر اللہ حضرت یوسف علیہ السلام نے ہیلا کر کے اپنے بھرا نوں رکھ دتا نا جدوں پیالہ بنیامین دے بورے چوں نکلیا آویرا غور کریا جے میرے نال اکھاں جناب ملایا جے میں تانوں ایک گل کرنا چاہنا وا اے کہن لگے جے بنیامین چوری کیتی ہے تے یوسف علیہ السلام وی چوریاں ہی کیتا کردے سن اے میری گل نہیں قرآن دی گل ہے ہن پرا کی ہے بادشاہ کی ہے تے بادشاہ دے منہ تے کہندے بنے چوریاں کردا سی قرآن کہندا یوسف علیہ السلام نے دل چوں ہی برا جانیا پر منہ تے گل کیتی حضرت یوسف علیہ السلام چپ کر گئے کوٹ کوڑا کوٹ پی لیا اللہ سانوں ہی پین دی توفیق عطا فرما ایویں بفریا نہ کر گل بڑی کتھوں دی کتھے نکل جاندی آدھے نے نا ایک پیر دا تھڑکیا تے 100 کون تے جا پیندا دعا کرو اللہ پاک محفوظ ہی فرما لے معاشرے نوں ویکھدے جے نا کدھر جا رہا ہے نکی نکی گل تے بندوقاں نکل آندیاں اللہ محفوظ فرما لے تے یوسف علیہ السلام نے حوصلہ کیتا تے تیسری باری جناب آ گئے تے یوسف علیہ السلام نو کہن لگے ساڈا باپ تاں یوسف نو نہیں بھولیا تو بنیامین وی رکھ لیا ساڈا باپ تاں یوسف یوسف کردا رہندا ہن تاں بنیامین دی بھی جدائی آ گئی ہے جدوں 2-4 واری نام یوسف علیہ السلام دا لیتا نا تے یوسف علیہ السلام کہن لگے حل علمتم ما فعلتم بی یوسف اور یوسف جو کر دے پیجے میں نوں دسو تسی یوسف نال کیڑی کاروائی کیتی سی کی سلوک کیتا ساجے ہن اے سوچی پہ گئے ساڑھے باپ تے 40 سال ہو گئے نے وہی نازل ہو رہی کنے سال 40 سال پر ساڑھے باپ نو رب نے آج تک نہیں دسیا کہ اسی یوسف نال کی کیتا سی تے اینو کیویں پتہ لگ گیا تے کہن لگے حضرت یوسف علیہ السلام منہ دے اتے این کر کے کپڑا رکھ دے سن منہ پیٹ کے رکھ دے سن او کپڑا گرا دیتا تے اینا ویکھیا ایتا حسن ساڑھے براتا سی یوسف بڑے سونے سن آپ فرماتے ہیں تیسرے سمان سے میری ملاقات ہوئی میں نو انج لگتا ہے اللہ نے ادھا حسنی کلے یوسف نو عطا فرما دیتا ہے سونا یوسف زمانے تو تے کہنے لگے ایک تائیں ابے ورگا لگتا ہے ایک انو پتا کہ میں لگ گیا ہے ایک سونا ہوئے ایک ابے رنگا لگتا ہے انہی انگلہ جمع ہو گئی نے آئنکا لانتا یوسف اور کہتے تو ہی تا یوسف تا نہیں ہے تے یوسف کہنے لگے آنا یوسف وہذا اخی میں یوسف تے بنیامین میرا پرائے تے آگے پتہ کی آنکھیا قد من اللہ علینا اے ساڑا کمال نہیں بلکہ اللہ دا کمال ہے کندہ کمال ہے کیوں جی حکومتاں کون دیندہ ہے کرسی تے کون باندھا ہے تے کرسی تو لا سکتا ہے کہ نہیں کئی کہنے سے نہیں لینا ہونے کہ میں لا کے چھڑ گا کئیانو لا کے جیلہ جو بچا دیتا کئیانو جیلہ جو کڑ کے تے کرسیاں تے با دیتا انہوں کہندے رب العالمین دعا کرو اللہ سمجھتا فرمائش انہوں گال طرح مکن لگی جی تے یوسف دے پراؤں کم بھی جان دینے پراسن نا کیوں جی پراسن کہ نہیں انہیں ریتا ہے گا سی کہ نہیں ہون یوسف علیہ السلام چاندے دینا دیئے کھلان وہ آ سکتے سے چاندے دینا نو سوڑی تے ٹنگو آ سکتے تو کہنا نا ویلا آلان تے پھر تیرنا نہیں بڑھا گا تو بڑا کہنا انہیں ویلا آ گئی آ یوسف دا ویلا پرات سامنے کھڑے نے اللہ اکبر اللہ کم بھی جاندے نے ڈری جاندے نے یوسف علیہ السلام دا معلم تے کام دے پہنے تے یوسف نے ویکیا براتا ڈر دے پہنے کہنے لگے لا تشریب علیکم اليوم
کمبے آجے نا ڈرے آجے نا میں تونوں معاف کر دیتا گئے اللہ دے نبی نے مکہ پتا کیتا نا مکے والے سامنے کھڑے نے انہاں بھی سلوک ہوئی کیتا میرے نبی نو رات نو یا دن دی یا زور دے ٹائم یا رات دے ویلے نبی پاک مکہ چھڑن تے مجبور ہو گئے آپ گھروں نکلے نا اللہ دے پیغمبر 3-4 دنوں دے میرے مصطفیٰ نے 3 دن غار چوں گزارے نا اگے بڑا لمبا سفر کر کے میرے نبی مدینے گئے نا ابو بکر دے نال مدینے گئے نا کر چھڑیا اپنا دیس چھڑیا اپنا خاندان چھڑیا اور کر چھڑنا بڑا اوکھاؤں دائی پردیس جانا بڑا اوکھاؤں دائی پردیسیاں کل پوچھ کے ویگنا پردیس دیاں ساؤتاں کی ہوں دیاں نے پردیس دیاں تقریباں کی ہوں دیاں نے میرے نبی دیسوں پردیس ہو گئے اللہ اکبر اللہ وہ بھی میرے آگئے 8 ہجری مکہ فتح ہو گیا ہے میرے نبی بیت اللہ دے دروازے دے وچ کھڑے نے مکی سامنے کھڑے نے انہیں ڈر دے پہنے اے سناب 2000 دی آبادی مکے دی میرے نبی دا لشکر 10,000 دا ادرک صحابی نے نعرہ مار دیتا نا الیوم یوم الملحمہ آج بوٹیاں کرندہ دینے آپ فرمانتے نے اے میں نہ کہنا الیوم یوم المرحمہ آج جڑا معافی منگے گا محمد معاف کر دے گا ادھر میرا نبی کھڑا ہے داد کے تھلے کھڑے نے اگے تاں داد کے سن اگے تاں اپنے سن کوئی چاچا ہے کوئی بابا ہے کوئی چاچے دا منڈا کوئی بابے دا منڈا آپ فرمانتے ہیں لا تشریب علیکم اليوم اوے میرے پیروں اوے میرے چاچیوں بابیوں سن لو نا جی میں یوسف نے اپنے برامانوں معاف کیتا میں محمد نے توانوں معاف کر دیتا گئے اور ویرا میرے نبی دی گل سن لے گل مکن لگی ہوں آپ فرمانتے ہیں ان اصیل الرحیم اے میرے ابو ذر رشتہ داریاں ملاوینا وامرنی ان اقول بالحق وان کان مرام اے میرے ابو ذر حق گل کہن تو بعد نامی حق گل دا ساتھ دے مینا حق دا ساتھی بن جائیں چاہے حق کوڑا ہی کیوں نہ ہوئے نا حق دنال کھڑا ہو جائیں نہ حق دا ساتھ نہ دیویں رشتہ داریاں میں کے جناب نہ حق والے نہ چلا جاویں نا آمدان میں کے تو جناب ڈنڈی نہ ماری میرے ابو ذر نہ حق دا ساتھ نہ دیویں ابو ذر حق بول درویں حق دا ساتھ دین درویں میرے ابو ذر سن لینا اللہ تینوں عزت عطا فرما دیں گے اگلی گل سن لو میرے ویرو نام اتیان نہ سنیا جے وَآمَرَنِي اللہ سال الناس شیعام اے میرے ابو ذر لوکاں کولو نہ منگی جے منگن دیاں لوڑا بین تے رب کولو منگی کہندہ کولو منگنا کیوں جی دیندہ کون ہے سارے انو کون دیندہ تے سانو موڑیاں نو نہیں تُسی ہوئی میں کہ نہیں کون دیندہ تُسی تاں دا مولی انجھے بدل دے یہ لوکی جی میں کپڑے بدل دینے وہی بدل دینے کہ نہیں دعا کرو اللہ پاک مولیاں دے نال بھی پیار کرن دی توفیق عطا ابا جی ایک دن تقریر کر رہے تے ایک بندہ ویکھی جائے ابو کہنے لگے وہیں کی وینا ہے کہنے لگا مولوی جی میں وینا جی اسی نہ کمائیے تے تُسی کتوں کھاؤ کوئی یہ میں آنا تے ابو کہنے لگے ساڑیاں ٹوٹیاں جڑا اسی نہیں کما سکتے ہیں کیوں جی سمجھ دی گل لینا آپ فرمانتے ہیں ابو ذر لوگاں کو نہ منگی نا آج کئیاں نے منگنا ہی پیشہ بنا لیا مسیطاں چو منگتے بہنے گاڑیاں چو منگتے بہنے بساں چو منگتے بہنے درباراں سے منگتے بہنے مزاراں سے منگتے بہنے ویرا نہ منگیا کرنا نبی پاک کو ایک جماعت آ گئی صحابہ دی جماعت آپ فرمانتے ہیں باجیونی میری بیعت کرو نا میری بیعت کرو تے صحابہ کہتے ہیں قد بیانا یا رسول اللہ سونے ہم اسی تن توڑی انہیں بیعت کیتی ہیں آپ فرمانتے ہیں میرے نال وعدہ کرو نا
ان لا سال الناس شیئا جان جاندی تے چلی جا پر لوکاں کو سوال نہیں کرو گے لوکاں کو سوال نہیں کرو گے تے کئی بیلی ہر جگہ سے مانگ دیں تے اینا نال بننا پتہ کیجئے گل سن لو تے گل مکاواں آپ فرما دے قیامت دا دن ہوئے گا اور جس دن روز قیامت کو چیم تے تب زمین دا ڈولے عیسیٰ موسیٰ نو پیغمبر تے ڈردہ کوئی نہ بولے 500 سالہ رستہ دوزخ اس دا کڑک ڈراوے اور نفسی نفسی نبی پکارن امت یاد نہ آوے اللہ قیامت دی رسوائیاں کل بچا لے جڑا منگتا ہوئے گا نا نبی پاک فرماتے ہیں رب دے دربار چو آئے گا تے چہرے تے گوشت دی بوٹی بھی نہیں ہوئے تو لوکاں کو مانگنا اور منگتے کولو منگتا منگے تے رو مرادوں خالی اس کی دینا دان محمد جیڑا آپ سوالی دعا کرو اللہ رب کو منگن دی توفیق عطا فرمائے آپ فرماتے ہیں لوکاں کو نہ منگی وَأَمَرَنِي اللہ اخاف فی اللہ کی لومت اللائم اے میرے ابو ذر سن لے رب دے معاملے جو کسے دی ملامت نو محسوس ہی نہ کری رب دے معاملے جو کسے دی پرواہ کرنی رب دے معاملے کسے دی پرواہ کرنی اے میرے ابو ذر کسے دی پرواہ نہ کری او جدو بنو قریظہ لیاں بے وفائی کی تھی نا اللہ دے پاک پیغمبر نے آج جدو غزوہ خندق کوئی تے صحابہ جے ہتھیار کوئی نہیں رکھے آپ فرماتے چلو بنو قریظہ دی خبر لے آئی ادھر گئے نا تے بنو قریظہ دا محاصرہ کیتا تے ایک کہندے سعد نو بلاؤ سعد جو فیصلہ کرے گا اسی قبول کر لواں گے سعد جو فیصلہ کرے گا قبول کر لواں گے کوئی سعد ساڈا خلیف ہے حضرت سعد آگئے آپ فرماتے ہیں قوموا لسیدکم حضرت سعد زخمی سے رگے اکھل دے اندر تیل لگا آپ فرماتے ہیں سعد نو تھلے اتارو تے اندے واسطے نا انو بٹھاؤ سعد نو بٹھایا گیا تے آپ نے اندے سامنے نا سعد دے سامنے گالے رکھی تے سعد کہندا آج میں جیڑا فیصلہ کرانگا حق کرانگا میں نو کسے ملامت کرنے والے دی ملامت دا کوئی پرواہ گی نہیں ہے آتا ہوں بات ہے آپ فرماتے ہیں ابو ذر جدو دین دا معاملہ آجا کسے دی پرواہ کرنی داڑھی رکھ لینی ہے کوئی پاہمیں گلہ کردہ تے کی تھی جائے نمازاں پڑھ لینی ہے کوئی آخدہ تے آکھی جائے تو جناب آپ دے پتر دی شادی قرآن و سنت دے نال کرنی ہے قرآن و سنت دے مطابق کرنی ہے کوئی گل کردہ تے کی تھی جائے کیتی جائے جڑا کردہ کیتی جائے سانو کسے دی پرواہ نہیں تے آخری گل سن لو آپ فرماتے ہیں میرے ابو ذر وَأَمَرَنِي أَنْ أَكْسِرَ مِنْ قَوْلِهِمْ لَا حَوْلَ وَلَا قُوَّةَ إِلَّا بِاللَّهِ میرے ابو ذر لا حول ولا قوت الا باللہ پڑھیا کر اللہ تینوں اندی وجہ کر کے سارے معاملے حل فرما دیں گے کی پڑھنا ہے آپ فرمائے ایک کٹ 100 بیماری دا علاج کنیاں ایک کٹ 100 بیماری اسی کہنے ہیں مولوی جی پڑھیا پڑھایا مل جائے بنیا بناتا مل جائے کوئی تویز دیو کوئی شیخ ہو جی دیو گل بن جائے تو جے کتنوں آکھیں نے وظیفہ کر لے وہ کہندہ وظیفہ نہیں ہوندہ کم بڑا اوکھا ہے کم بڑا اوکھا ہے بس کول کے سانو پہ آ دیو کھوجے میں کہ نہیں اوہ میرے ویر کچھ کریں گا تو کچھ پاویں گا نا تو ہاتھ رکھ کے بہ جا کے روٹی میرے منہ جو چلی جاتے جانی پانی میرے منہ چلا جاتے جانا محنت کرنی پہندی ہے تے
تے کئی ویلی بے نمازی ہوندے نے وہ ایویں پڑھی رکھدے نے نماز پڑھتے کوئی نہیں تے وظیفے دیاں انج گیڑے تے گیڑا تسبیحاں دتی رکھدے نے تے پھر آ کے مولوی دے پادی بنا دے نے مولوی کوئی اثر نہیں ہویا اوے کملیا کبوتر تے جو پر کٹ دے میں تے تو آ کے عثمان دی بلندی تک چلا جا تے جا سکدا تے نماز تو پڑھدا نہیں پیا وظیفے دے پر تا تو کٹی بیٹھا ہے تے تیرا وظیفہ اوداں کیویں جاوے اونے تے تھلے ہی ڈگنا ہے نا دعا کرو اللہ نماز 5 گانا پڑھن دی توفیق عطا فرمائے سن لو نبی پاک فرماندے نے کٹ 100 بیماری دا علاج تے سب تو چھوٹی بیماری ہم ایک ہوندا ہے غم تے ایک ہوندا ہے ہم غم کہندے نے جڑا کسے وجہ کر کے لگدا ہے اور ہم کہندے نے جڑا بغیر وجہ لگدا ہے ایویں کہندے نے کوئی بندہ ایویں پریشانی دل تے لائی پھردا ہے یہ پتہ نہیں کی اینو ہو گیا ہے یہ تاں ایویں پریشان ہے کئی باری کہندے نے حضرت کوئی معاملہ نہیں کوئی ٹینشن نہیں پھر بھی پریشان آ دل بڑا پریشان ہے اینو کہندے نے ہم آپ فرماندے نے جڑا لا حول ولا قوت الا باللہ پڑھدا اللہ ہم نو بھی دور فرما دیندے نے تے پڑھو گے نا انشاءاللہ اور ذکر کر لو اللہ اللہ کر لو 4 دیہڑے زندگی جے اللہ اللہ کر لو گے تے اللہ رحمت فرما دین گے ذکر نال اللہ بڑی بلندی دیندے نے تے الہ آبادی دی گل سن لو اللہ انہاں دی قبر منور فرمائے پتہ کی کہندے سن اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول اور وچ قبر دے بڑا کنیرا اوتھے کوئی نہیں ساتھی تیرا تے ساتھی قبر دا ٹول بندیا اللہ اللہ بول اور ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانوں جوڑن والا تے ذکر دے موتی رول بندیا اللہ اللہ بول بندیا کونی کرو گے انشاءاللہ اللہ میں نے تو توفیق عطا فرمائے کتھے ماشاءاللہ 8 بجے دے بیٹھے جی 12 بج گئے نے تے 12 بج جان تے بندے دے بھی 12 بج جاندے نے دن بدلیا جاندا ہے اس کر کے میرے سارے بھراؤ اللہ جو سنیا میں نے تو سمیت میرے تواڈے سمیت اللہ قبول فرما کے تے نجات دا ذریعہ بنا دے تے ہن اینڈ تے رہ گئے جے وڈا مولوی اینڈ والا مولوی او ایک کھانا شریف کی ہے کھانا شریف کھاؤ گے نا انشاءاللہ تے کھا کے جا جے انہاں بڑی محنت نال دیگاں بنائیاں نے اللہ میرا تواڈا بہنا قبول فرمائے اللہ میرے سارے ویراں دا آنا قبول فرمائے آج نہ دعا واسطے کیا ہے اللہ پاک سبنا دے تے اپنی رحمت فرمائے بھائی منیر احمد صاحب بھائی عبدالجبار صاحب بھائی عبدالشکور صاحب اللہ انہوں نیک بیٹے عطا فرما دے اور اسی طرح بھائی مصطفیٰ صاحب اللہ تندرستی عطا فرمائے اور بھی جڑے میرے پرا بیمار نے اللہ تندرستی عطا فرمائے تواڈے چینل دا کی نا ربی اسلامک سینٹر والے میرے بھائی سریسر تو آئے نے اللہ میرے سبیر دی جوانی چو برکت فرما دے جا کے نا تھی ایویں ساری دیڑی گندیاں چیزاں ویں دے جے فیس بک تے یوٹیوب تے ایویں روپیے بھی خرچ کر دے جے گناہ بھی لیندے جے آپ مولوی سنیا کرو قرآن و سنت سنیا کرو اللہ سانو نیکی دے بھی کام سنن دی توفیق عطا فرمائے کوئی سنو گے نا انشاءاللہ ہم دعا کر دو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہ سونے جنہیں بھی فوت ہو گئے معاف فرما دے اللہ میرے والد گرامی دی قبر نور نال منور فرما اللہ جنہ دے بھی والدین ٹر گئے معاف فرما بیمارانو تندرستیاں عطا فرما پریشانیاں دور فرما مکروزاں دے کردے دور فرما اللہ سونے ایک پائی جنہیں لکھیا پائی مصطفیٰ بیمار تندرستیاں عطا فرما یا اللہ پائی منیر پائی عبدالجبار سے پائی عبدالشکور نو نیک سالے بیٹے عطا فرما
اللہ رضوان نو نیک صالح بیٹا عطا فرما اللہ جنہاں کو پتر کوئی نہیں تو پتر دے چھڑ یا اللہ جڑے تیاں دے منہ ترس دے نے تیاں عطا فرما یا اللہ اپنے بندیاں دیاں دعاواں قبول فرما منگنا قبول فرما اللہ اس مسجد نو قیامت تک لیا آباد فرما اللہ سونے جنہاں پروگرام رکھے رکھنا قبول و منظور فرما اللہ سونے جنہاں محنتاں کوشاں کاوشاں کیتیاں نے قبول و منظور فرما میرے اللہ جڑے میرے ویرے بیٹھے رہنے انہاں دا بہنا قبول فرما منگنا قبول فرما اللہ میں تا انہاں نو جانتا بھی کوئی نہیں میں تا انہاں دا پتہ بھی کوئی نہیں اللہ تو انہاں نو ڈاڈا جاننا ہے تینو نامہ دا بھی پتہ ہے مکانہ دا بھی پتہ ہے ٹھکانیاں دا بھی پتہ ہے تے دل دیاں دعاواں دا بھی پتہ ہے اللہ انہاں دیاں لوڑا تھوڑا پوریاں فرما اللہ لوڑا تھوڑا پوریاں فرما یا اللہ کوئی نیک حکمران عطا فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما اندرونی بیرونی خطرات کو محفوظ فرما یا اللہ سانو ساریانو معاف فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم یا اللہ جوانی دی اچانک تے حادثاتی موت کو محفوظ فرما دنیا تو جامی تے مسلمان بنا کے لے جامی قبر تے حشر والا معاملہ آسان کر کے تے جنت داخل نصیب فرما دی جنت جو محبوبہ اپنا تھا اپنا دیدار نصیب فرما دی اپنے یار دا گوان نصیب فرما دی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ نبینا محمد وعلی آلہ اصحابہ اجمعین